والله يدعو إلى دار السلام ويهدي من نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اونا دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے نبی دے اشارے تو قربان ہو گئے نبی دے اشارے تو قربان ہو گئے جنتاں دے اونا لئی اعلان ہو گئے کاربار بیوی نالے بال دیتے نے تائیوں رب نے رتبے کمال دیتے نے انتہائی توجہ ترجمہ سنو گے ایمان تازہ ہو جائے گا سرور آئے گا بلکہ سکون آئے گا اونا دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے رتبے کمال دیتے نے حبشی بلال ویکھو ذرا نیچے ڈولیا حبشی بلال ویکھو ذرا نیچے ڈولیا بل دے انگارے آتے ہولی نیسی بولیا اقرا تسی بھی ذرا بول کے کیا دیو سبحان اللہ او نانا ناڈے ذخیرے دے رہنا لیا کروڑ پکے تو نہ لیا دیگر مقامات تو نہ لیا نبی پاک دیا پروانیاں صحابہ اکرام دیا دیوانیاں جنو نبی دے یارانا پیارے دو میں ہاتھ چک کے گو سبحان اللہ قاری عبدالجبار بانی صاحب ذرا توجہ فرمانا اونا دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے رتبے کمال دیتے نے حبشی بلال ویکھو ذرا نیچے ڈولیا بل دے انگاریاں تے ہولی نیسی بولیا کیویں حوصلے سانو اے بلال دیتے نے تائیوں رب نے رتبے کمال دیتے نے موڈیاں تے چاکے تے غار چے بچایا ہے کندیاں تے چاکے غار چے بچایا ہے سپنے بھی ڈانگ مارے یار نہیں جگایا ہے موڈیاں تے چاکے تے غار چے بچایا ہے سپنے بھی ڈانگ مارے یار نہیں جگایا ہے اج بھی یو آقا جی دے نال ستے نے تائیوں رب نے رتبے کمال دیتے نے اونا دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے رتبے کمال دیتے نے حافظ محمد یوسف سوری صاحب فرمان لگے صدیقی صاحب اس دن اضافہ ہونا چاہیے میں کہا جی استاد جی کہ کی فرمان دینے بہو محبت دے دعوے کیتے تے بسروری دی محبت کمالے یارے غار والی دن دے راسن لوک مثالے محبت ماریاں آن دیوائیاں دیتا کردہ سارا مالے سیدنا پختہ سنگت دا ستا اجوی رسول دے نالے موڈیاں تے چاکے تے غار چے بچایا ہے کندیاں تے چاکے غار چے بچایا ہے سپنے بھی ڈھنگ مارے یار نہیں جگایا ہے اج بھی یہ آقا جی دے نال ستے نے تائیوں رب نے رتبے کمال دیتے نے اونا دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے رتبے کمال دیتے